مضبوط پالیسی اقدامات دے تسلسل نے پاکستان دی معاشی بحالی نوں سہارا دتا اے، اعتماد نوں ودھایا تے معیشت دی بیرونی جھٹکیاں دے مقابلے وچ مزاحمت نوں مضبوط کیتا۔ I am F نے پاکستان لئی قرض پروگرام دی قسط توں بعد رپورٹ جاری کردے تے لکھیا، مالی سال 2026 دی پہلی شمشاہی دے وچ جی ڈی پی دی نمو وچ تیزی آئی اے، مہنگائی قابو وچ رہی، کرنٹ اکاؤنٹ مجموعی طور اتے متوازن رہیا۔ زرمبادلہ دے ذخائر دی بحالی پچھلے اندازیاں توں بہتر رہی اے۔ مشرق وسطیٰ دے وچ جنگ دے اثرات نے پاکستان دے قریبی مدت دے معاشی منظرنامے نوں غیر یقینی بنا دتا۔ جائزہ رپورٹ دے مطابق ایہہ واضح نہیں کہ حالات کس پاسے جان گے۔ بنیادی منظرنامے دے تحت خدشہ اے کہ ایہہ جنگ مہنگائی لئی دباؤ پاوے گی، معاشی نمو تے ادائیگیاں دے توازن نوں متاثر کرے گی۔ مجموعی اثرات محدود رہن دی توقع۔ رپورٹ وچ لکھیا، پاکستان دی معیشت وچ استحکام آ رہیا اے۔ مشرق وسطیٰ جنگ دے باوجود پاکستان نے معاشی اہداف حاصل کیتے۔ سعودی عرب دے مشرق وسطیٰ دے ملکاں تے ایران دے درمیان عدم جارحیت دے معاہدے تے اتحادی ملکاں نال گل بات۔ برطانوی اخبار فنانشل ٹائمز نے وڈا دعویٰ کر دتا، آکھیا تجویز دا مقصد جنگ توں بعد خطے وچ کشیدگی گھٹاؤن اتے غور کرنا اے۔ خلیجی ریاستاں توں تشویش اے کہ جنگ توں بعد سخت گراں ایران دا سامنا کرنا پے سکدا اے، جبکہ خطے دے وچ امریکی فوجیاں دی تعداد وی گھٹ سکدی اے۔ متعدد یورپی ملک تے یورپی یونین سعودی تجویز دے حامی نیں۔ چینی صدر نے ایران نوں فوجی ساز و سامان نہ دین دا وعدہ کیتا اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دعویٰ۔ امریکی نشریاتی ادارے نوں انٹرویو دے وچ آکھیا، چینی صدر شی جن پنگ ایران دے نال معاہدہ ہوندیاں ویکھنا چاہندے نیں۔ چینی صدر نے مینوں آکھیا، جے کسے وی طرح مدد کر سکدا تے انج کرنا چاہواں گا۔ صدر شی جن پنگ آبنائے ہرمز نوں کھلا ویکھنا چاہندے نیں۔ اک سوال دے جواب دے وچ آکھیا، جیہڑا ملک اینی وڈی مقدار دے وچ ایران توں تیل خریددا اے، ظاہر اے اوہدے کسے نہ کسے نوعیت دے تعلقات تے ضرور ہون گے۔ حریف نیں، شراکت دار تعلقات دنیا دے وچ سب توں اہم قرار۔ چین دی امریکہ نوں اک واری فیر شراکت داری دی پیشکش۔ گریٹ ہال آف پیپل which Trump دے اعزاز وچ ضیافت نال خطاب وچ چینی صدر شی جن پنگ نے دوطرفہ احترام اتے مبنی تعلقات نوں امریکہ تے چین دے درمیان اہم قرار دے دتا۔ آکھیا، چین تے امریکہ نوں اک دوجے دا حریف نہیں، شراکت دار بننا چاہیدا اے۔ سانوں چین امریکہ تعلقات نوں مشترکہ طور اتے فروغ دینا چاہیدا اے۔ امریکہ نوں دوبارہ عظیم بناؤن دا صدر ٹرمپ the slogan چینی ترقی دے نال ہم جیہڑا اے آہنگ اے، کیونکہ امریکہ تے چین دوویں عظیم قوماں نیں۔ امریکی صدر نے چینی صدر نوں چنگا دوست قرار دیندے ہوئے آکھیا کہ امریکہ چین تعلقات دنیا دی تاریخ دے وچ سب توں اہم تعلقاتاں وچوں اک اے۔ ساڈے مستحکم تعلقات دنیا دے مفاد وچ نیں۔ ٹرمپ دی چینی صدر نوں 24 ستمبر نوں امریکی دورے دی دعوت۔ امریکی صدر دا بیجنگ وچ ٹیمپل آف ہیون دا دورہ۔ چینی صدر نے دوویں ملکاں دے وچ محاذ آرائی نوں نقصان دہ قرار دے دتا۔ امریکی تے چینی صدر دے درمیان وفود دی سطح اتے مذاکرات۔ چینی وزارت خارجہ دے مطابق چینی صدر نے ٹرمپ نوں آکھیا اے کہ دوویں ملکاں دے مشترکہ مفادات اختلافات توں ودھ نیں۔ اس ویلے عالمی صورتحال ہنگامہ خیز اے، دنیا اک نویں موڑ اتے آ کھلوتی اے۔ چینی صدر نے تائیوان دے معاملے اتے امریکی صدر نوں احتیاط برتن دا مشورہ دتا۔ خبردار کیتا، جے ایہنوں درست طریقے نال حل نہ کیتا تے دوویں ملکاں دے وچ جھڑپاں تے تصادم وی ہو سکدا اے۔ وائٹ ہاؤس نے دعویٰ کیتا اے، امریکہ تے چین سدور آبنائے ہرمز کھلی رہن اتے متفق نیں۔ امریکہ تے چین متفق نیں، ایران جوہری ہتھیار نہیں رکھ سکدا۔ وزیراعظم شہباز شریف دا آکھنا اے کہ ساڈا ایٹمی پروگرام جارحیت دی بجائے ملکی دفاع لئی اے۔ دنیا پاکستان نوں ذمہ دار ایٹمی قوت دے طور اتے جاندی اے۔ پاکستان نوں جوہری طاقت دے بعد ہن معاشی قوت بنانا اے۔ ہر صورت چیلنجز نوں عبور کرنا اے۔ وفاقی کابینہ دے اجلاس وچ گل بات کیتی تے آکھیا، گزشتہ 1.5 مہینے خطے وچ جنگ دے بدل منڈراندے رہے نیں۔ عارضی جنگ بندی دے باوجود دیگر ملکاں دی طرح ساڈی معیشت وی متاثر ہوئی۔ دہشت گردی دے خاتمے لئی دن رات کوشاں۔ حکومت موجودہ حالات دا مقابلہ کر رہی اے۔ معرکہ حق قوم یک جان تے دو قلب سی۔ افواج پاکستان نے دشمن نوں اوہ سبق سکھایا جیہڑا اوہ رہندی دنیا تک یاد رکھے گا۔ اجلاس دے وچ اٹک تے خودکش حملہ ناکام بناؤن والے لیاقت شہید نوں خراج تحسین۔ وزیراعظم دی ودھدی ہوئی آبادی دے لئی مؤثر تے مربوط قومی حکمت عملی تشکیل دین دی ہدایت۔ ودھدی ہوئی آبادی دے مسائل اتے اجلاس وچ گل بات کردے ہوئے آکھیا، تیزی نال ودھدی آبادی ترقی دے لئی وڈا چیلنج اے۔ ملک نوں مالی معاشی بحران دا سامنا اے، عوام اتے مہنگائی دے بمب ڈگ رہے نیں۔ پاکستان عوام مشکل وچ اے، معاشی مشکلات وچ اضافہ نظر آ رہیا اے، کمی نہیں۔ آؤن والے بجٹ وچ مزید مشکلات ہون گیاں۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری دی پارلیمنٹ پارٹی اجلاس دے بعد میڈیا نال گل بات۔ آکھدے نیں بھارت نال جنگ دے دوران بین الاقوامی میڈیا اتے بھارتی بیانیے نوں شکست دتی۔ پاک بھارت جنگ دے بعد وزیراعظم نے امن کمیٹی دی سربراہی مینوں دتی اے۔ امریکہ ایران جنگ تے مذاکرات توں متعلق مینوں کوئی پیشکش نہیں کیتی۔ ایران امریکہ مذاکرات کامیاب ہون گے۔ اک سوال دے جواب وچ بلاول بھٹو بولے کہ ہن تک 28ویں ترمیم توں کوئی متعلق گل بات نہیں ہوئی۔ کل دا علم نہیں کی ہو رہیا اے، جبکہ 28ویں ترمیم تے اودوں ردعمل دیواں گا جدوں کوئی گل سامنے آوے گی۔ حکومت پیپلز پارٹی دی سپورٹ دے بغیر آئینی ترمیم تے بجٹ پاس نہیں کرا سکدی۔ بلاول نے حکومت دے نال بجٹ مذاکرات لئی پیپلز پارٹی دی چار رکنی کمیٹی بنا دتی۔ پاکستان نے چین دی مالیاتی منڈی دے وچ پہلا پانڈا بانڈ جاری کر دتا۔ تاریخ وچ پہلی وار دنیا دی دوجی وڈی کیپیٹل مارکیٹ تک رسائی حاصل کیتی۔ پانڈا بانڈ 3 سالہ مدت لئی چینی کرنسی وچ جاری کیتا گیا۔ پاکستان نے 1.75 ارب یوان دے بانڈ پیش کیتے نیں۔ سرمایہ کاراں ولوں 8.8 ارب یوان دی پیشکشاں موصول کہ پاکستان نوں پانڈا بانڈز دی اصل رقم نوں پنج دگنا پیشکشاں موصول ہوئیاں۔ تے کوکین انمول عرف پنکی توں متعلق انکشافات۔ ذرائع دے مطابق دوران تفتیش پنکی نے کجھ اہم شخصیات نوں اپنا کسٹمر قرار دتا، جنہاں دے وچ شوبز ستارے تے سیاستدان شامل نیں۔ کروڑاں روپے رشوت وصول کرن والے تھانیاں دے نام وی دس دتے۔ درخشش گجری تے بوٹ بیسن دی پولیس اتے 2 کروڑ روپے رشوت لین دا الزام۔ گلستان جوہر توں ملزماں دا اکاؤنٹنٹ گرفتار۔ ملزماں دے تن منشیات فروش بھراواں دا کچا چٹھا وی سامنے آ گیا۔ پنکی توں تفتیش دی رپورٹ عدالت وچ جمع۔ دوران تفتیش ملزماں نے اعتراف کیتا، اینے سکول کالج دے طلباء نوں نشے دا عادی بنایا۔ پنکی توں منشیات برآمدگی دی رپورٹ وی جمع کر دتی گئی۔ ملزماں توں کوکین، ایفیڈرین، کیٹامائن تے دیگر کیمیکلز برآمد ہوئے نیں۔ انمول عرف پنکی دے خلاف لاہور وچ درج اک ہور مقدمہ سامنے آ گیا۔ لاہور وچ مقدمات دی تعداد تن ہو گئی۔ ملزماں دے خلاف 2019 دے وچ تھانہ لیاقت آباد وچ مقدمہ درج ہویا سی۔ ایف I R دے متن دے مطابق طاہر سلیم نامی منشیات فروش نوں پھڑیا۔ ملزم نے دسیا کہ اوہ انمول عرف پنکی لئی کم کردا اے۔ ملزم دے زیر استعمال موٹر سائیکل وی انمول عرف پنکی دی ملکیت سی۔ 2024 دے وچ وی لاہور پولیس نے منشیات فروش گینگ نوں پھڑیا سی۔ گرفتار کارندیاں دی نشاندہی اتے پنکی نوں وی حراست وچ لتا۔ ملزماں دے دوویں بھرا دے خلاف 2020 تے 22 دے وچ مقدمہ درج ہوئے۔ دوواں دے وچ پنکی وی نامزد اے۔ ڈی I G investigation دا آکھنا اے کہ ملزماں دی پنجاب منتقلی دی ٹیماں تشکیل دتیاں گئیاں نیں۔ وزیراعلیٰ پنجاب نے معاملے دا سخت نوٹس لے لتا۔ اعلیٰ افسراں نے رپورٹ منگ لتی۔ پاکستان دا مقامی طور اتے تیار فتح 4 کروز میزائل دا کامیاب تربیتی تجربہ۔ I S P R دے مطابق جدید ایویانکس، جدید ترین نیویگیشنل نظام نال لیس میزائل سسٹم طویل فاصلے دے اہداف نوں انتہائی درستگی نال نشانہ بناندا اے۔ تربیتی فائر دا مظاہرہ آرمی راکٹ کمانڈ فورس نے کیتا اے۔ تجربے دا مشاہدہ کمانڈ فورس دے علاوہ سائنسداناں تے انجینئرز نے وی کیتا۔ صدر مملکت، وزیراعظم، چیف آف ڈیفنس فورسز تے سروسز چیفز دی کامیاب تربیتی فائر اتے قوم نوں مبارکباد۔ ایوان صدر وچ ملک لئی بے مثال بہادری تے قومی خدمات دے اعتراف وچ فوجی افسراں تے جواناں نوں عسکری اعزازات نال نوازن دی تقریب۔ صدر آصف علی زرداری نے عسکری اعزازات نال نوازیا۔ لیفٹیننٹ کرنل محمد علی شوکت شہید لئی ستارۂ بسالت دا ایوارڈ۔ شہداء دے ایوارڈز انہاں دے اہل خانہ نے وصول کیتے۔ وطن عزیز اتے قربان سپاہی سبحان مجید شہید نوں وی ستارۂ بسالت نال نوازیا گیا۔ تقریب دے وچ چیئرمین سینیٹ، اسپیکر قومی اسمبلی، اراکین پارلیمنٹ تے ہوراں نے شرکت کیتی۔ پاکستان سعودی عرب دے دفاعی معاہدے دی حمایت کردا اے، اس معاہدے نوں ہور اگے ودھانا دیکھنا چاہندے ہاں۔ سربراہ جے یو آئی مولانا فضل الرحمان دا کراچی وچ جلسے نوں خطاب۔ آکھیا، سانوں دھاندلی دے ذریعے باہر کیتا جاندا اے، اساں پگنٹری اتے سفر کر رہے ہاں۔ پی کا بھی یہی مطالبہ رہا ہے ماضی میں کہ بی I S P صوبوں کو دیا جائے، تو اس پہ آپ کا کیا ردعمل ہوگا سر؟ ایک تو I don't know کون سا وہ پارٹی وزیر کا آپ ذکر کر رہے ہو۔ اسٹیٹ منسٹر نے۔ رانا ثناء اللہ نے بھی ایک دو دفعہ۔ کھیل داس نے۔ نہیں، I'm not asking you. Sorry sir, مگر Thank you, thank you. Chairman Peoples party Bilawal Bhutto نے شازیہ مری نوں جھاڑ پا دتی۔ نیوز کانفرنس دے دوران صحافی دے سوال اتے شازیہ مری نے بلاول نوں کجھ دسن دی کوشش کیتی۔ بلاول نے برہم ہو کے جواب دتا، "میں تہاڈے کول پچھیا؟" بلاول نے غصے وچ thank you کہہ کے شازیہ مری نوں روک لیا۔ لاہور سمیت پنجاب دے مختلف شہراں وچ بارش، موسم خوشگوار۔ سرائے مغل، مناواں، پھول نگر وچ تیز ہواواں نال موسلادھار بارش۔ ملتان وچ 111 کلومیٹر فی گھنٹہ دی رفتار نال ہواواں چلیاں۔ بجلی دی ترسیل دا نظام درہم برہم۔ شورکوٹ تے گردونواح وچ وی طوفانی ہواواں، متعدد درخت ڈگ پئے۔ برطانوی وزیراعظم دے استعفے اتے شدید دباؤ برقرار، اک ہور وزیر نے ساتھ چھڈ دتا۔ برطانوی وزیر صحت ویس سٹریٹنگ نے استعفیٰ دے دتا۔ مستعفی وزراء دی تعداد پنج ہو گئی۔ کنگ چارلس آفس دی وی وزیراعظم دفتر اتے تنقید، آکھدے نیں کہ شاہ دا ناں بحران وچ استعمال نہ کیتا جاوے۔ ون ڈے وومن ٹیم پاکستان نے دوجی T20 وچ وی زمبابوے نوں 66 رن نال شکست دے دتی۔ بڑی آسانی دے نال میچ اپنے ناں کیتا۔ دے وچ قربانی لئی پنج عارضی منڈیاں سج گئیاں۔ بکرے، بیل تے اونٹ منڈیاں وچ موجود۔ قیمتاں سن کے گاہک کناں نوں ہتھ لان لگ پئے۔ منڈیاں دے وچ ودھدی قیمت دی وجہ توں خریداری نہ ہون دے برابر۔